بنعرف. ايه دي ماركه بنا ما الله پاک معاف کرے دروازه دي بند تھی نا. ايه ادھر پے بنا ما دي گئے اس صورت حال بھی ہویا تباہی پڑ دی ہے اللہ پاک معاف کرے دے دے پیسو ايه دھات دے وچوں کڑ کڑ دیکھنے ايه حالات پر تے دکھا جی میں کاندنا سارا دکھا پر تو اے بھرن اے دکھا بابا نے